قرآن تیری نعت کا دیوان نظر آیا۔ قرآن تیری نعت کا دیوان نظر آیا۔ پنجابی وچ ایندا معنی کراں تے ایہہ بندا، قرآن وی تیریاں نعتاں پڑھدا نظر آیا۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی ذات عالی نوں شاعر مخاطب اے کہ محبوبا، قرآن وی تیریاں نعتاں ہی پڑھدا سانوں نظر آیا ہے۔ اور حقیقت ہے، قرآن دے پارے کھولو، ایندی ڈبلنگ گھٹایا جے۔ قرآن دے پارے کھولو تے تہانوں مختلف مقامات تے مختلف انداز اندر قرآن نبی دیاں نعتاں سناندا نظر آئے گا۔ اور قرآن واحد او کتاب ہے جس دی ابتدا دے اندر پہلی بات ایہہ وے، ذلک الکتاب لا ریب فیہ۔ قرآن واحد او کتاب ہے جیہڑی دنیا دے اندر سب توں زیادہ پڑھی جا رہی ہے۔ قرآن واحد او کتاب ہے جنوں وڈا وی پڑھ رہیا، چھوٹا وی، یعنی استاد وی پڑھدا ہے، مرید وی، شاگرد وی، پیر وی پڑھدا ہے، مرید وی، باپ وی پڑھدا ہے، بیٹا وی، امام وی پڑھدا ہے، مقتدی وی، اعلیٰ وی پڑھدا ہے، ادنیٰ وی۔ دنیا دے ہر شعبے دے نال تعلق رکھن والے دا تعلق قرآن دے نال وی ہے۔ چاہے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی ذات عالی نوں خاتم النبیین منے نہ منے، انہاں دا کلمہ پڑھے نہ پڑھے، ایہہ وی الگ اک بحث ہے، لیکن قرآن دے نال انہاں دا تعلق ضرور ہے۔ دنیا دے اندر واحد کتاب ہے قرآن مجید، جس دی ابتدا دے اندر ایہہ بات ہے بھئی ساری پڑھ کے اینڈ تے ایہہ جملہ نہ ویکھیا جے بھئی شاید کوئی غلطی لکھی ہووے، کوئی غلطی وچ ہووے، کمی بیشی ہووے تے آخر تے لکھیا ہووے بھئی جے کوئی غلطی نظر آوے تے فلاں جگہ تے رابطہ کریا جے، فلانے نمبر تے رابطہ کریا جے۔ اللہ پاک نے پڑھن توں پہلے جملہ لکھ دتا، آیت فرما دتی، ذلک الکتاب لا ریب فیہ۔ پڑھیا جے بعد وچ، عقیدہ پہلے بنا لو۔ قرآن واحد او کتاب ہے، اینوں بھیجن والا وی بے عیب ہے، جیندے ولے بھیجدا پیا او ذات وی بے عیب ہے۔ قرآن تیری نعت کا دیوان نظر آیا۔ قرآن نوں کھولو تے قرآن دے نال مخاطب ہووو کہ اے قرآن، سانوں نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا ذکر تے سنا۔ قرآن کہندا، ورفعنا لک ذکرک۔ قرآن نوں کہو کہ اے قرآن، سانوں نبی پاک دا مکھڑا تے سنا۔ قرآن کہندا، والضحیٰ۔ قرآن نوں کہو نبی پاک دیاں زلفاں تے سنا۔ قرآن کہندا، واللیل اذا یغشیٰ۔ قرآن نوں کہو کہ اے قرآن، نبی پاک دی رضا تے سنا۔ قرآن کہندا، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ قرآن نوں کہو، قرآن، سانوں نبی پاک دے ہتھ تے سنا۔ قرآن کہندا، ید اللہ فوق ایدیہم۔ قرآن نوں کہو، نبی پاک دا پھینکنا تے سنا۔ قرآن کہندا، وما رمیت اذ رمیت ولکن اللہ رمیٰ۔ قرآن نوں کہو کہ قرآن، سانوں نبی پاک دی رحمت تے سنا۔ قرآن کہندا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ قرآن نوں کہو، نبی دا آنا تے سنا۔ قرآن کہندا، قد جاءکم من اللہ نور۔ پھر کیوں نہ کہیے، قرآن تیری نعت کا دیوان نظر آیا، تیری صورت و سیرت کا عنوان نظر آیا۔ ما زاغ ہیں آنکھیں تو والشمس ہے رخ ناصر، قرآن کے چہرے پہ قرآن نظر آیا۔ ما زاغ ہیں آنکھیں تو والشمس ہے رخ ناصر، قرآن کے چہرے پہ قرآن نظر آیا۔ سارا قرآن تیرا رنگ بیاں لگتا ہے، اس کا قاری ہوں کہ تیری زبان لگتا ہے۔ جب بھی سوئے افلاک نظر اٹھتی ہے ناصر، یہ چاند بھی ہم کو تیری ایڑی کا نشان نظر آیا۔